السلام علیکم. آج اساں بھائی نکلے ہاں تھوڑا واک شاک کریں نا. اساں کہ چلو ولاگ ہی بنا کے نا آ جا تے اساں ذرا وہنے ہاں چٹ گیم شیم والے پاس گیم ہی دکھساں. تو چلو ہن گھر تو نکل آیا اساں. باقی انشاءاللہ گاں ون کے ویڈیو بنانے آ تو کوئی سکانی او دنیا چ کسے دا او سامنے سمائل پیچھے ہٹ کرتے ہو خوش ہوندے نہیں او دیکھ سکسیس کسے دا. گاؤں دے وچ تمہیں اثر دا ٹائم ماشاءاللہ کافی انٹرسٹنگ ہوندا ہے. ساری دنیا بھلائے بیٹھا ہوں یہ نہ سوچو. اے مولانا عبد الرحمان ہیں بھائی ماشاءاللہ ساری شہر دے جانی پہچانی شخصیت ہے. معزز ترین بندے انسان ہیں. Alec, you made this? تیرے احساناں دے بدلے دا تیرے احساناں دے بدلے دا گل بھوڑ چکایا نہیں جانا بس رہن تے چھیڑنا دردانوں. یہ والی بال دے پلیئر کھلے بھائی. کوئی بال دے کے I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show اور زیادہ کھلوتے ہیں بچے نکے نکے. کون ہے تو یہ ہمارا نیٹ ہے چھو نیٹ کیسے کھلیں یہ ہے شوق سارا. میڈم اچھا تو اساں ہوں آ گئے اپنے گھر دے نزدیک تے یہ جانور دیکھو یہ چارہ کھا کے واپس آندے پین. سویرے سویرے ویندن تے شام ٹائم نا واپس آ ویندن جنگلاں دے وچوں چارہ وغیرہ کھا کے. انشاءاللہ ملتے ہیں نیکسٹ ولاگ دے وچ. باقی اساں گھر دی طرح وہنے واک تھی گئی کافی